آج میں جمعے کے خطبے میں ذی الحج کی مناسبت نال کچھ عرض کرنے کی کوشش کروں گا۔ بڑے قیمتی لمحات میں اس دنوں میں لوگ اپنا علاقہ اپنا گھر وطن چھوڑ کے لاکھوں روپے خرچ کر کے حج ادا کرنے اللہ کے گھر حاضر ہوئے ہیں اور بیت اللہ شریف کے ارد گرد جمع ہو کے مختلف عبادات کا لطف حاصل کرتے ہیں۔ اللہ تعالیٰ نے اس کائنات میں مختلف چیزوں پر فضیلت عطا کی۔ کچھ انبیاء علیہ الصلوۃ والسلام بعض انبیاء پر فضیلت عطا کی اور بعض فرشتوں پر فضیلت عطا کی اور کچھ انسانوں پر فضیلت عطا کی اور کچھ مہینوں پر فضیلت عطا کی اور کچھ دنوں پر فضیلت عطا کی اور کچھ راتوں پر اللہ نے فضیلت عطا کی۔ تو اسی طرح ذی الحج دے ابتدائی 10 دنوں اللہ تعالی نے فضیلت دے نال نوازیا ہے۔ اللہ تعالی نے ذی الحج دی فضیلت قرآن پاک کے اندر بھی بیان کی تھی اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زبان نبوت کے نال بھی ذی الحج دے ابتدائی 10 دنوں کی فضیلت کو بیان کیتا ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر۔ اللہ تعالیٰ نے ذی الحج کے ابتدائی 10 دنوں کی قسم اٹھائی ہے۔ تمام دنوں اللہ تعالیٰ نے بنایا، راتاں بھی اللہ نے بنائی، کائنات ذرا ذرا اللہ نے بنایا۔ اللہ تعالیٰ نے تمام دنوں دے وچوں تمام راتاں دے وچوں کچھ دن اور راتاں نوں فضیلت عطا کر دیتی ہے۔ تو اسی طرح ذی الحج دے ابتدائی 10 دنوں کی اللہ تعالیٰ فضیلت بیان کردیا ہویا فرما دیں
والفجر وليال عشر 10ویں ذی الحج دی صبح دی قسم وليال عشر 10 راتاں دی قسم والشفع والوتر جفت اور تاک دی قسم جبکہ 10 دنوں دی فضیلت کو بیان کر کے اللہ تعالیٰ نے 9 ذی الحج اور 10 ذی الحج کو الگ بیان کر کے نہ دی قسم اٹھا دیتی ہے۔ جفت مراد 10ویں ذی الحج عید الاضحیٰ دا دن مراد اور تاک 9 ذی الحج عرفے دا دن مراد۔ اللہ تعالیٰ نے 10 دنوں دی فضیلت کو بیان کر کے پھر انہاں دونوں دی الگ قسم اٹھا کے اشارہ اس طرف ہے کہ انہاں دونوں دنوں دی فضیلت باقی دنوں تو زیادہ ہے۔ 9 ذی الحج دا دن جس نو یوم عرفہ دا دن کیا جاندہ ہے، جس دن حاجی حج دا رکن ادا کرن واسطے میدان عرفات وچ اکٹھے ہوندے نے، جس دن تمام حاجی مختلف علاقیاں دے وچوں جان والے مختلف زباناں دے نال تعلق رکھن والے مختلف قوماں دے نال تعلق رکھنے والے اللہ تعالیٰ دے حضور میدان عرفات دے وچ اکٹھے ہوندے نے۔ تمام دے جسم دے اُتے 2 ٹکڑے کپڑیاں دے ہونے، امیر کیوں نہیں، غریب کیوں نہیں، اعلیٰ کیوں نہیں، ادنا کیوں نہیں، گورے کالے عربی عجمی تمام ایک صف دے وچ کھڑے ہوندے نے اور اللہ دے حضور گریہ زاری کر دین، اللہ دے حضور آنسو بہانے۔ اللہ فرماندے کہ اے فرشتو اس میری قوم نو دیکھو جڑی مینوں راضی کرن واسطے ایک صف دے وچ کھڑی ہوئی ہے، اپنی اکھاں دے وچوں آنسو بہانے، اپنی زباناں تے نال حال ذکر بیان کردے نے، میرے کول معافی منگدے نے۔ اللہ فرماندے نے فرشتو تسی دیکھو تسی جو کہندے سی یا اللہ اس قوم نو بنائے گا، اس قوم نو پیدا کیوں کر رہے ہیں، ایک قوم زمین دے جا کے قتل و غارت کرے گی، فساد کرے گی، خون ریزی کرے گی۔ اللہ تعالیٰ اس دن فخر کر دیں اے فرشتو دیکھو جس قوم دے متعلق کہندے سی قتل و غارت کرے گی، خون ریزی کرے گی، آج دے دن میرے سامنے کس طرح گریہ زاری کر رہی ہے اور میرے سامنے معافی مانگ رہی ہے، میرے سامنے اپنا دامن پھیلا کے کھڑی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دیں کہ اس دن اللہ تعالی سب تو زیادہ اپنے بندیاں نو جہنم تو آزادی عطا کر دیندے نے۔ میدان عرفات والا دن ایسا دن ہے کہ اس دن اللہ تعالی سب تو زیادہ گناہگاراں نو جہنم تو آزادی عطا کر دیا کر دینے، اور میدان عرفات والا دن سب تو ایسا دن ہے کہ اس دن سب تو بڑی دعا کی جاندی ہے، اور فرمایا کہ جڑا شخص اپنے علاقے دے اندر اپنے گھر دے وچ بیٹھ کے اس دن دعا کردا ہے تو جس طرح اللہ تعالی دی میدان عرفات والیاں دے اوتے اللہ دی رحمت ہوندی ہے، اسی طرح دعا کرنے والے دے اوتے بھی اللہ دی رحمت انہوں نصیب ہو جایا کردی ہے۔ تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میدان عرفات والے دن دی عظمت کو بیان کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے ما عملوا
ایام افضل فی ہذہ، اے 10 ذی الحج دے ابتدائی جڑے 10 دن نے، انہاں دناں دے وچ عبادت کرنا، انہاں دناں دے وچ اعمال کرنا، انہاں دناں دے اندر نیکی کرنا، اے اللہ تعالیٰ نو سب تو زیادہ محبوب ہے۔ سبحان اللہ۔ 10 ذی الحج، ذی الحج دے ابتدائی 10 دناں دے اندر نیکی کرنا اللہ نو بہت زیادہ محبوب ہے۔ بندہ نیکی کردہ ہے، کوئی عمل کردہ ہے، نماز پڑھدہ ہے، نماز پڑھنا، نیکی کرنا، اللہ دا ذکر کرنا، اللہ دے بندہ قریب ہو جایا کردہ ہے، اللہ دا قرب حاصل ہویا کردہ ہے، نیکی دے اتے اللہ بندے نو اجر بھی عطا کردن، بندے دے درجات بھی بلند ہوندن، بندے دیا غلطیاں گناہ بھی معاف ہوندے، نیکی کرنے والے دی نیکی ضائع نہیں کیتی جاندی، او دی نیکی دے اتے انہوں اجر دے ثواب ملیا کردے۔ لیکن فرمایا کہ جڑا شخص انہاں دناں دے اندر ذی الحج دے ابتدائی 10 دناں دے اندر جڑا بھی عمل کردہ ہے، نیکی کردہ ہے، اللہ دا ذکر کردہ ہے، نماز دی پابندی کردہ ہے، انہاں 10 دناں دے اندر نیکی کرنا اللہ نو سب تو زیادہ محبوب ہے۔ جڑے دن اللہ نو سب تو زیادہ محبوب نے، جڑا بھی انہاں دناں دے وچ جڑا بھی عمل کرے گا تو فرمایا کہ وہ اللہ دا بھی محبوب ہو جائے۔ تو فرمایا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو ایک یہودی آ کے کہن لگا، اے عمر تہاڈی کتاب قرآن مجید دے اندر اللہ نے ایک ایسی آیات نازل کیتا ہے جے اگر او آیات سن مل جاندی ساری کتاب تورات وچ ہوندی، او آیات جس دن نازل ہوئی ہے اسی اس دن نو اپنے واسطے خوشی دا دن، جشن دا دن بنا لیندے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے کہ کیڑی آیات یہودی کہندا ہے کہ الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ کہ اگر اے آیات ساری کتاب تورات وچ نازل ہوندی، جس دن اے آیات نازل ہوئی ہے اسی اس دن اپنے واسطے عید دا دن، خوشی دا دن، جشن دا دن بنا لیندے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے تینوں دا اس آیات دے معنی دا پتہ ہے، لیکن مینوں اس آیات دے نزول دا بھی پتہ ہے اور کس وقت نازل ہوئی ہے او دا بھی علم ہے، اللہ دا پاک پیغمبر کس کیفیت دے اندر سی او دا بھی مینوں پتہ ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے سی، اللہ فرما دن کہ میرے محبوب الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ دا پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے سی اور اللہ تعالیٰ نے اس آیات نازل کر دیتا ہے۔ اللہ فرما دینا میرے محبوب اس تو پہلے میرے دین دے واسطے تمام انبیاء علیہ السلام نے قربانیاں پیش کیتیاں نے، حضرت ابراہیم علیہ السلام نے قربانیاں پیش کیتیاں نے، حضرت اسماعیل علیہ السلام نے قربانیاں پیش کیتیاں نے، حضرت موسیٰ علیہ السلام نے قربانیاں پیش کیتیاں نے، حضرت آدم تو لے کے
جناب عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء علیہ السلام نے قربانیاں پیش کیتیاں نے، لیکن میں کدی بھی یہ اعلان نہیں کیتا کہ دین مکمل ہو چکے ہے۔ اے میرے محبوب، جس وقت میرے دین دی خاطر تہاڈی 23 سالہ زندگی خرچ ہوئی ہے، میرے دین دی دعوت واسطے تسی اپنی 23 سالہ زندگی نو خرچ کیتا ہے، تو پھر میں اعلان کر دیتا ہے کہ الیوم اکملت لکم دینکم، اے میرے محبوب تہاڈے تے تہاڈا دین مکمل کر دیتا ہے۔ خلیل اللہ دیاں قربانیاں پیش ہویاں نے، اعلان نہیں کیتا۔ اسماعیل علیہ السلام دیا قربانیاں پیش ہویاں نے، اعلان نہیں کیتا۔ حضرت خلیل اللہ دیاں، حضرت کلیم اللہ دیاں قربانیاں پیش ہویاں نے، اعلان نہیں کیتا۔ حضرت روح اللہ دیاں قربانیاں پیش ہویاں نے، اعلان نہیں کیتا۔ لیکن جس وقت ہے میرے محبوب تہاڈی 23 سالہ عمر گزری ہے، دین نو بیان کردیاں ہویاں، دین واسطے تکلیفاں برداشت کردیاں ہویاں، دین دی خاطر دکھ دے مسائب برداشت کردیاں ہویاں، جس وقت تہاڈی 23 سالہ زندگی عمر گزری ہے، تو میں اعلان کر دیتا ہے کہ الیوم اکملت لکم دینکم، اے میرے محبوب تہاڈے اوتے تہاڈا دین مکمل کر دیتا ہے۔ واتممت علیکم نعمتی، اور تہاڈے اوتے تہاڈیاں نعمتاں بھی مکمل کر دتیاں نے۔ ورضیت لکم الاسلام دینا، اور تہاڈے واسطے دین اسلام پسند کر لیا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ اے آیات مبارکہ عید والے دن، خوشی والے دن ہی نازل ہوئی ہے، اور جس وقت آیات نازل ہوئی ہے اللہ دا پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے سی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرما دن، اے یہودی تہاڈے اور ساڈے وچ فرق ہے کہ تسی دین نو پہلے بنا دیو پھر او تے عمل کر دیو، لیکن جڑا سانو دین بنیا بنایا مل چکیا ہے اسی او دے مطابق ہی عمل کیا کر دیاں۔ فرمایا کہ اے آیات بھی نہ 10 دنوں دے وچ نازل ہوئی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے ما عملوا فی ایام افضل منها فی هذه، ذل حج دے 10 دنوں دے اندر جڑا بھی بندہ کوئی عمل کرتا ہے، نیکی کرتا ہے، ذل حج دے 10 دنوں دے اندر نیکی کرنا، عمل کرنا، اے اللہ نو سب کو زیادہ محبوب ہے۔ اور دوسری جگہ دے فرمایا کہ ذل حج دیاں 10 راتاں، ابتدائی 10 راتاں، انہاں دے وچوں ایک رات دی بھی عبادت شب قدر دی عبادت برابر ثواب رکھتی۔ اس قدر 10 دن اور راتاں بڑیاں قیمتی نے۔ دن دا عمل اللہ نو زیادہ محبوب، رات دی عبادت دا ثواب لیلۃ القدر دی عبادت برابر ثواب رکھتی۔ جس رات کے متعلق فرمایا کہ رمضان المبارک دے آخری عشرے دیاں تاک راتاں دے تلاش کرو، جس کو رات نصیب ہو گئی اس کو گویا کہ 83 سال دی عبادت کا ثواب مل گیا۔ اور فرمایا کہ جس نے ذی الحج دیا ابتدائی 10 راتاں دے وچوں کسے ایک رات دی بھی عبادت کر لئی، اس ایک رات دی عبادت شب قدر دی عبادت دے برابر اس کو ثواب پہنچ گیا۔ اور دوسری بات ذی الحج دے حوالے نہ فرمایا کہ جو شخص قربانی دا ارادہ کر دے کہ میں قربانی ادا کرنی ہے، تو فرمایا کہ قربانی کرن والے واسطے جو سب تو پہلا حکم
اللہ تعالی دی طرف متوجہ ہوتا ہے وہ یہ ہے کہ قربانی کرن والے واسطے مستحب عمل ہے کہ ذی الحج دا چند نظر آن تو پہلے اپنے بال اور ناخن وغیرہ کاٹ لیں اور پھر بعد جا کے عید ادا کرنے تو بعد قربانی کرنے تو بعد پھر عمل کریں، یعنی 10 دنوں دے اندر عید تو پہلے قربانی ادا کرنے تو پہلے عمل نہ کیتا جائے، چند نظر آن تو پہلے اپنے بال اور ناخن وغیرہ کاٹ لیا جائے اور پھر 10 دنوں دے وچ نہ بال کٹایا جائے نہ ناخن وغیرہ کٹایا جائے اور پھر عید تو بعد قربانی ادا کرنے تو بعد پھر یہ عمل کیتا جائے۔ تو فرمایا کہ یہ انہاں لوگاں دے نال مشابہت اختیار ہو جاندی ہے جڑے لوگ اللہ دے گھر پہنچ کے حج ادا کرن واسطے اللہ دے گھر پہنچ چکے ہیں، جس وقت انہاں دے اوتے اللہ دی رحمت ہو دی ہے، جڑے اپنا وطن چھوڑ کے گھر بار چھوڑ کے لکھن روپے خرچ کر کے حج ادا کرن واسطے اللہ دے گھر دے وچ حاضر ہوندے نے اور پھر اللہ دے کولو اپنے گناہاں دیاں معافیاں مانگ رہے نے، توبہ استغفار کر رہے نے، تو فرمایا کہ جس طرح انہاں دے اوتے اللہ دی رحمت ہوندی ہے تو انہاں دی مشابہت اختیار کرنے والیاں دے اوتے بھی اللہ دی رحمت ہو جائے۔ اللہ تعالیٰ نے اپنے نیک بندے اتنا محبوب نے، اتنا پیارے نے، فرمایا کہ جڑا بھی شخص اللہ دے پیارے اللہ دے محبوب بندے دی کسے ادا نو اپنا دے تو اللہ تعالیٰ اس ادا دے بدلے اس بندے نو بھی اپنی رحمت نصیب فرما دیا کر دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام آپ جدو فرعون دے جادوگراں دے نال مقابلہ ہویا تو جتنے بھی جادوگر اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے نال مقابلہ کرن واسطے آئے نے، تمام دے تمام جادوگر حضرت موسیٰ علیہ السلام جیسا لباس پہن کے آئے، انہوں نے ایک نقل اتاری، انہوں دا مقصد جو بھی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی نقل اتار دیا ہویا، حضرت موسیٰ علیہ السلام جیسا لباس پہن کے آئے نے، حضرت موسیٰ علیہ السلام جس ادا نو اپنایا ہویا انہوں نے کہ لباس ورگا لباس پہنے ہوئے، تو اللہ تعالیٰ نے انہوں دی اس عمل دی برکت نال، اس ادا دی برکت نال انہوں تمام جادوگرانو ایمان دی دولت نال سرفراز فرمایا۔ تو فرمایا کہ جس طرح اللہ دے پیاریاں دے ہوتے اللہ دی رحمت نزول ہوندے تو اللہ دے پیاریاں دی ادا اپنان والیاں دے ہوتے بھی اللہ دی رحمت نزول ہو جائے۔ اور فرمایا کہ تیسرا عمل جو ذی الحج دے نال مناسبت رکھدا ہے ابتدائی 10 دنوں دے نال، فرمایا کہ ذی الحج دے ابتدائی 9 دنوں دے روزے نے، جو شخص ایک روزہ رکھے گا اللہ تعالیٰ اس نو 1 سال روزے رکھن دے برابر ثواب عطا فرمائے۔ ذی الحج دے ابتدائی جڑے 9 دن نے، ایک روزہ رکھن دے ہوتے اللہ تعالیٰ اس نو 1 سال روزہ رکھن دے برابر ثواب عطا فرمائے۔ اور فرمایا کہ جس نے 9 ذی الحج دا روزہ رکھے یعنی عرفے والے دن دا روزہ رکھیا ہوگا تو فرمایا کہ 9 ذی الحج دا روزہ حضور صلی اللہ علیہ وسلم فرماندے کہ میں امید کردہ کہ 1 سال جو گزر چکے ہے اور 1 سال جو آن والا ہے انہاں 2 سالاں دے صغیرہ گناہاں دا کفارہ بن جائے گا۔ 9 ذی الحج دا روزہ 2 سالاں دے صغیرہ گناہاں دا کفارہ بن جائے گا، 1 سال جو گزر چکے ہے اور 1 سال جو آن والا ہے۔ پتہ نہیں نصیب ہوئے یا نہ ہوئے لیکن اللہ نے اجر پہلے عطا کر دے گا۔ اللہ نے اس 2 سالاں دے تمام صغیرہ
گناہاں دا او روزہ کفارہ بن جاتا. اور دوسری روایت وچ آندا ہے کہ 9 ذی الحج دا روزہ 1000 روزیاں دے برابر ثواب رکھا دا. جس نے 9 ذی الحج دا روزہ رکھے ہے 9 ذی الحج دا روزہ 1000 روزے رکھن دے برابر ثواب رکھا. تو چوتھی بات جو ذی الحج دے نال مناسبت رکھ دی ہے، فرمایا کہ انہاں دناں دے وچ جو سب تو بڑا عمل ہے وہ ہے قربانی کرنا. عید والے دن، عید الاضحیٰ والے دن 10 ذی الحج نو جو سب تو بڑا عمل ہے وہ ہے قربانی کرنا. اس تو بڑھ کے اللہ دے ہاں ہو کوئی فضیلت والا عمل نہیں. عید والے دن اللہ نے جنہاں نو توفیق عطا کی ہے ضرور قربانی کریں، جے دے تے فرض ہے ادا لازمی کریں، اور جنہوں اللہ نے توفیق عطا کی ہے گنجائش ہے او دے کولو تو او بھی ضرور قربانی کرے تاکہ اللہ تعالیٰ دیاں رحمت بھی اس نو نصیب ہو سکے. تو جب کوئی شخص اللہ دے حکم نو اللہ دے حکم دی تعمیل کردا ہے تو یقیناً اللہ دے حکم دے تعمیل کرن دے ہوتے جس وقت اللہ تعالیٰ انہوں برکات عطا کر دینن تو پھر بندہ نو خود احساس ہوتا ہے کہ اے اس اللہ دے حکم دی تعمیل کرن دی وجہ تو میرے ہوتے برکتہ دا نزول ہوئے. تو دل دے وچ اخلاص ہوئے اور اللہ دے حکم دی تعمیل ہوئے تو جب کوئی شخص نیت کر لیندے تو اللہ پھر اس بندے واسطے اسباب بھی پیدا کر دیا کرتے ہیں. تو صحابہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما هذه الاضاحی، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم قربانی کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے سنت ابیکم ابراہیم علیہ السلام، اے تہاڈے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے. اے اللہ دے پاک پیغمبر جی فما لنا فیہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے دوتے سانو کیا ملے گا؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے بکل شعرت حسنہ، قربانی دے جانور دے ہر بال دے بدلے اللہ نیکیاں عطا فرمان گے. صحابہ عرض کردن فسوف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے پاک پیغمبر جی بھیڑ وغیرہ دے اومن دے بدلے کیا ملے گا؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے بکل شعرت من الصوف حسنہ، بھیڑ دے اومن دے ہر بال دے بدلے اللہ تعالیٰ تانوں نیکیاں عطا فرمان گے. اے نیکی کرنے والا، اے قربانی کرنے والے دے دل دے اندر جتنا اخلاص ہوئے گا اللہ دے ہاں اتنا ہی اجر پائے گا. فرمایا کہ قربانی کرنے والے دا او دے جانور دا خون ہجے زمین دے نہیں گردا، اللہ دے ہاں او دی قربانی پہلے قبول ہو جایا کر دیے. فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام دیکھو کہ کس طرح اللہ دے حکم دی تعمیل کر رہے ہیں کہ اپنا اکلوتا بیٹا اللہ دے راستے دے وچ قربان کرن واسطے اس اپنے بیٹے نو لٹا دیتا ہے، بیٹے دی گردن دے چھری رکھ دیتی ہے. اللہ نے اعلان کر دیتا ہے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا، اے میرے ابراہیم جڑا تینو خواب دکھایا گیا سی اس اپنے خواب نو تو سچ کر کے دکھا دیتا ہے. میں جو تینو خواب دے وچ دکھا رہا سی کہ تو اپنے بیٹے دی گردن دے چھری چلا رہے ہیں، اے میرے نبی ابراہیم تو آج اپنے خواب نو سچ کر کے دکھا دیتا ہے. تو اپنے اکلوتے بیٹے
نو اپنی بیٹے دی جدائی برداشت کرنے نو برداشت نہیں کیتا، تو اپنے بیٹے اکلوتے نو ماں تو جدا کر کے اپنی شفقت نو برداشت کر کے اپنی گودی نو خالی ہون تو برداشت کر دیا ہویا، تو اکلوتے بیٹے نو انہوں لٹا کے او دی گردن دوتے چھری رکھ دیتی ہے۔ اللہ فرما دن کہ میں اعلان کر دیا انہا ہنا بلاء المبین، اے میرے ابراہیم اے اتنا اوکھا پرچہ سی، اتنا اوکھا امتحان سی، اتنا مشکل امتحان سی، اس تو پہلے نہ کسے دے پایا ہے نہ اس تو بعد کسے دے اتے اتنا اوکھا پرچہ پایا جائے گا۔ اتنا مشکل امتحان اللہ خود فرما رہے ہیں کہ اتنا مشکل امتحان ہے، اتنا مشکل امتحان نہ اس تو پہلے لیا گیا کسے تو نہ قیامت تک آن والے تو اتنا مشکل امتحان لیا جائے گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے اکلوتے بیٹے دی گردن دے چھری رکھ دی تھی۔ اللہ فرمان دینا ہے میرے ابراہیم تیری اس قربانی نو قبول کر لیا گیا، بیٹے دی جگہ دے جنت اور دنبا لیا کے انہوں ذبح کیتا گیا ہے، تو فرمایا کہ ابراہیم اس تیری سنت نو قیامت تک زندہ رکھاں گا، قیامت تک میرے محبوب دے کلمہ پڑھنے والے کلمہ میرے محبوب دا پڑھن گے، سنت تیری نو زندہ کریں گے، کلمہ میرے محبوب دا پڑھن گے اور درود تیرے ہوتے پڑھن گے، جس وقت کی نماز پڑھن گے انہاں دی زبان جائے گا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم۔ اے میرے ابراہیم تو اس قدر میرے دربار دے وچ اس قدر میرے پرچے نو حل کیتے ہیں، اس قدر امتحان دیتے نے، اس قدر مشکل پرچے حل کیتے نے، پھر میں بھی رب نہیں قیامت تک آن والے مسلمان کلمہ میرے محبوب دا پڑھیں گے اور درود تیرے ہوتے بھیجتے رہیں گے۔ تو اللہ تعالیٰ میں تہانوں عمل کرنے دی توفیق نصیب فرماوے، آمین ثم آمین، وما علینا الا البلاغ المبین۔ سنت پڑھنے والے سنت